میں اپنے شہر کے معروف مشہور نعت خوان انور قادری صاحب تمام دوست ذوق شوق نال عشق نال محبت نال حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضہ اقدس دے سبز گنبد نو نگاہاں چ رکھ کے بلند آواز نال درود پاک پڑھو تاکہ کچھ محفل میں ذوق پیدا ہوئے، کچھ سناؤن والے تو مزہ آئے، کچھ سنن والے تو مزہ آئے۔ ذوق شوق نال بلند آواز نال صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ صلی اللہ علیہ یا حبیب اللہ۔ ہزار بار بشویم ہزار بار بشویم دغن ز مشک و خدوز نامے تو گفتن کمال پہ نتبی سبحان اللہ یا رسول اللہ یا حبیب اللہ لفظ جب تک وضو ہم تیری گفتگو نہیں کرتے، لفظ جب تک وضو نہیں کرتے ہم تیری گفتگو نہیں کرتے ہم تیری گفتگو نہیں کرتے اور ان کا دامن وفات خالی ہے جو تیری جستجو نہیں کر یا رسول اللہ ان کا دامن وفا سے خالی ہے جو تیری جستجو نہیں کرتے۔ جب تیرا حضور دا نام جب تیرا حضور دادا اسی کسے دے رکیاں رکنا اللہ اللہ دنیا مکدی مکدی
ذکر میرے محبوب دا مکنا دنیا مکتی مکتی مک جانی پر ذکر میرے محبوب دا مکنا کسے کم نمازاں بیلیا ہے او جے تو درے حضور تے ٹکڑائی او سجن قسم خدا دی حشر اندر سونے باز کسے تیروں پوچھنا نہیں سونے باز کسے پوچھنا سبحان اللہ سونے باز کسے پوچھنا ذکر میرے محبوب دا کرن والے ذکر میرے محبوب دا کرن والے کدے رج دے نہیں نائے رجنے ذکر میرے محبوب دا کرن والے کدے رج دے نائے رجنے ہے ایمان ساڈا روز حشر دے پردے آقا مسکینہ دے کجنے تے عرش فرش محلے بازار گلیاں رسول کے سجنے نے او جدو تیک ہے سجن آباد دنیا او نارے میرے حضور دے بجنے نے نارے میرے حضور دے بجنے نارے میرے حضور دے بجنے لک جن چار دیواری وچ جرم جے کر عشق نبی دی اتے چھتاؤ تے آ جائے لک جن چار دیواری وچ جرم جے کر عشق نبی دی اتے چھتاؤ تے آ جائے دل دی کھیتی جو غفلت دے نال سکی سونا کرم کر دے تراؤ تے آ جائے بن جا سگ حضور دا یاد رکھی نادر دوزخ تو جنت دا شوق نہ رکھ بس ایک منگیا کر دعا سجن او کملی والے دے بوئے تے موت آ جائے او کملی والے دے بوئے تے موت آ جائے کملی والے دے بوئے تے موت آ جائے دیس عرب جاد آرایا
سرکار گیا مہمان اولے پیغام میرا بھی جاوی نالے ہنجوان دا نظران تے جایا کی محبوب میرے نو کتے سد لے ہن سلطانہ دے ایک سج جام وصل دا تیرا بسدا رے میں کانا رت لگ گئی پھر بہار دی رت لگ گئی پھر یا رسول اللہ یا حبیب اللہ برکھاں کوٹے کرے سیانے تو لجپال زمانہ جانے رت لگ گئی پھر بہار دی اج چٹھیاں مدینے آیاں نہیں رت لگ گئی پھر بہار دی رت لگ گئی پھر رت لگ گئی پھر بہار دی اج چٹھیاں مدینیوں آیاں نت ہجر دے پانبڑ سارن پہ نت ہجر دے پانبڑ سارن پہ وصلاں دیاں بدریاں چھایاں نہیں رت لگ گئی پھر قبلہ شاہ صاحب شیر ارزا بالخصوص پر نظر یا رسول اللہ یا حبیب اللہ یہ چنگیاں دی منظوری دسو مندیاں دا تھا کے چنگیاں دی منظوری دسو مندیاں دا تھا کے اسی مندڑے ہاں پر ہاں تیرے اسی مندڑے ہاں پر ہاں تیرے اساں ہور کسے سنگ لائیاں نہیں رت لگ گئی پھر بہار دی رت لگ گئی پھر بیٹا بیٹا پھر تقسیم کرنے ہلو ایک منٹ یا رسول اللہ اسائے سنیا اے ہو پک ساڈا اسائے سنیا اے ہو پک ساڈا لجپال تساں جیا ہو نہیں تیرے باجو سونے محبوبہ تیرے
باجو سونیا محبوبہ کسے مندیاں نال نبھائیاں نہیں تیرے باجو سونیا محبوبہ کسے مندیاں نال نبھائیاں تکبیر جشن عید میلاد النبی نعرہ غوثیہ کی پھل ہو گئی مسکینہ تو یا رسول اللہ یا حبیب اللہ کی پھل ہو گئی مسکینہ تو کرو معاف خطا جو ہو گئی ہے جگ بیت گئے کرلات جاؤں جگ بیت گئے کرلات جاؤں جگ بیت گئے کرلات جاؤں کیوں سن دے کوک دعائیاں نہیں رت لگ گئی پھر بہارا دی رت لگ گئی پھر شیر ہے تیرے پتہ والیاں نا نا تیرے پتہ والیاں نا شاہ سنگ بن جاوے مسکینہ دا تیرے بتاں والیاں نال شاہ سنگ بن جاوے مسکینہ دا سنگ بن جاوے مسکینہ دا حسنین دا صدقہ کرم کرو حسنین دا صدقہ کرم کرو جد چل دی اور جدائیاں نہیں حسنین دا صدقہ کرم کرو جد چل دی اور جدائیاں نہیں رت لگ گئی قبلہ سدید صاحب مکتار ہے ہاں جی بے ملاح کچھ پلے کچھ پلے یا رسول اللہ یا حبیب اللہ بے عملہ کچھ پلے ایک مان سجن نو نسبت دا نو نسبت دا تیری آل پیاری
داسک ہاں تیری آل پیاری داسک ہاں میں کیتیاں ہو کمائیاں نہیں تیری آل پیاری داسک ہاں تیری آل پیاری کیونکہ اوگن ہار نکمہ بے سمجھو سامیں بختاں عقل نو جندہ سی مار چڑیا میں مسکین سا کسے قبولیا لوگوں میں مسکین سا کسے قبولیا دسا کی میں ہر ایک یار چڑیا پھر بوا سخیاں دا ملکے بہ گیا میں ہر ایک نے جدوں درکار چڑیا او سجڑ صدقے حضور دی آل تو میں ایکو نظر ماری پھڑ کے تار چڑیا بس میں تیری آل پیاری داسک ہاں میں کیتیاں اور کمائیاں رت لنگ گئی پھر بہارا دی حضرات اس سے پیشتر کہ میں واجب الاحترام جناب شیخ عبدالسلام صاحب کی خدمت میں گزارش کروں جناب قاری ضیاء المصطفیٰ صاحب چند اشعار پیش کرنے کے لیے تشریف لائیں گے جناب قاری ضیاء المصطفیٰ صاحب